جب وقت نزا آئے آقا دیداری تا کرنا، میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا، امداد میری کرنے آ جانا رسول اللہ، اے سبز گنبد والے منظور دعا کرنا، مجرم زمانے کا محشر میں بڑم رکھنا، مجرم زمانے کا محشر میں بڑم رکھنا، رسوائے زمانہ ہوں کملی میں چھپا لینا، رسوائے زمانہ ہوں دوزخ سے بچا لینا، مقبول دعا میری منظور دعا کرنا، جب وقت نزا آئے آقا دیداری عطا کرنا، ایسا گنبد والے منظور دعا کرنا، جب وقت نزا آئے آقا دیداری عطا کرنا۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاة والسلام علی رسول الکریم، وعلى آلہ وأصحابہ وآل بیتہ وأولیاء أمتہ وعلماء ملتہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین، صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الامین الکریم، نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. دروشی پڑھیے. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. امت نو وسا چھڑیا امت دے امیران نے. سارے پڑھ لو. امت نو وسا یا امت دے امیران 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 اسلام نو رنگ چھڈیا زینب دے ویراں نے. اسلام نو رنگ زینب دے ویراں نے. جلیاں سن تلواراں طوفاناں نو ٹھکیا سی. جلیاں سن تلواراں طوفاناں نو ٹھکیا سی. حیدر دیاں پتراں دے مضبوط سریراں نے. حیدر دیاں پتراں دے مضبوط سریراں نے. امت نو وسا چھڈیا امت دے امیراں. اے ویکھ کے چیخ اٹھیاں جنت دیاں سب حوراں. اے ویکھ کے چیخ اٹھیاں جنت دیاں سب حوراں. ونیاں جدوں اصغر نو ونیاں جدوں اصغر نو حرمل دیاں تیراں نے. ونیاں جدوں اصغر نو حرمل دیاں تیراں نے. تک عابد قیدی نو سب عرشی تڑف گئے. تک عابد قیدی نو عرشی بھی تڑف گئے.
فلکانو ہلا چھڈیا فلکانو ہلا چھڈیا طیبہ دے اسیراں نے فلکانو ہلا چھڈیا طیبہ دے اسیراں نے کوثر دے والیاں دا بند پانی کر کے تے کر ظلم دی حد چھڑی بدبخت شریراں نے کر ظلم دی حد چھڑی بدبخت شریراں نے شبیر دے غم لائے ڈیرے میرے دل اندر شبیر دے غم لائے ڈیرے میرے دل اندر ہن آلنے پا لینے اکھیاں وچ نیراں نے ہن آلنے پا لینے اکھیاں وچ نیراں نے اس خضر وچارے دی بگڑی نو بنا چھڈیا اجڑے نو وسا چھڈیا کربل دیاں پیراں نے اجڑے نو وسا چھڈیا اجڑے نو وسا چھڈیا کربل دیاں پیراں نے امت نو وسا چھڈیا امت دے امیراں امیراں نے سیدنا امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ دے ذکر پاک پوری دنیا تے شروع ہے جلسے اندر کانفرنس اندر محفل اندر دنے بھی لوگ ذکر کر رہے نے سن رہے نے راتاں بھی ذکر حسین سن رہے نے گزر رہی ہیں جمعۃ المبارک تے موقع تے کوئی چیزاں بیان کیتیاں گئیاں شہادت امام علی مقام دے حوالے نال کوئی نظرانہ عقیدت پیش کیتا گیا بیان کرن دا میرے جہا بندہ تے ساری عمر حق ادا نہیں کر سکتا اے جی ہستی دی بارگاہ نظرانہ عقیدت ہی ہو سکتا ہے خراج تحسین ہی ہو سکتا ہے اللہ پاک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ اس ذکر سننا سنانا قبول فرما کے ذریعہ نجات بنائے گزشتہ جمعے سیدنا امام علی مقام دی شہادت جدو ہوئی تو ایک دو بات میں کر کے بات چھوڑ دیتا سی ٹائم ہو گیا سی یہ کوئی گل دوبارہ بھی ریپیٹ ہو گئی تو برکت ہی ہے شہادت امام علی مقام شہاد سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ دی شہادت ہوئی بے شمار کتاباں موجود ہے کہ تاریکی چھا گئی تاریکی چھا گئی 7 دن سورج نہیں نکلیا
सितारे नजर आउण लग पे। ਇਹ ਜਿਹੜਾ ਦਿਨ ਡੁੱਬਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਆਸਮਾਨ ਥੱਲੇ ਸੁਰਖ ਹੁੰਦਾ ਨਾ, ਸੁਰਖ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਲਿਖਿਆ ਸ਼ਹਾਦਤ ਹੁਸੈਨ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਇਹ ਸੁਰਖੀ ਨਹੀਂ ਸੀ। ਸ਼ਹਾਦਤ ਇਮਾਮ ਅਲੀ ਮਕਾਮ ਉਹ ਸ਼ਹਾਦਤ ਹੈ ਜਿਹਦਾ ਦੁੱਖ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਿਆਂ ਵੀ ਮਹਿਸੂਸ ਕੀਤਾ ਤੇ ਫਰਸ਼ਾਂ ਵਾਲਿਆਂ ਵੀ ਮਹਿਸੂਸ ਕੀਤਾ। शहादत इमाम अली मकाम जिन्ना दे रोण दी आवाज आई। शहादत इमाम अली मकाम खून डिग्गा जेड़ा पत्थर चुकिया जाता है थल्लों खून निकलता है। किताबां चाहता जे खून का कतरा जिदे कपड़े ते लग गया वो कपड़ा फट दे गया है, उस खून का रंग मठा नहीं होया। शहादत इमाम अली मकाम का दुख परिंदियां ने महसूस किया। परिंदे रोए और परिंदे आके मदीने पाक कबूतरा ने चक्कर बन लिया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मज़ारे पुरअनवार थे। और जिवें आम कबूतर बोलते ने इंज नहीं बोले, जिवें हुक्कां भरते ने पै। मदीने पाक दे लोग फरमाते ने असी हैरान हाँ ते कबूतर अज इंज क्यों बोलते ने पे। ते फिर जदों शहादत हुसैन रजी अल्लाह तआला दी इतला आई ते सानू पता लगा, असी समझ गए ये ते कबूतर भी आके नबी पाक न तज़ियत करते सन पे। ये परिंदे मदीने पाक दे नाल यहूदी दा बगीचा है, उत्थे ओदी लड़की है जिन्हों कोड़ दी बीमारी है, ओदे हत्थां पैरां ते लत्तां ते जख्म ने। वो यहूदी आंदा मैं बगीचे वाल जाना पिया ते मैं वेख्या मेरी बच्ची बाहर सेहतमंद खलोती है। मेरे ज़हन कबूल नहीं किया कि मेरी बच्ची है। मेरी बच्ची तो उठ के खलो नहीं सकती, चल नहीं सकती, ये मेरी बच्ची की भी हो सकती है। करीब गया तो मेरी बच्ची सी। बेटा आंदी अब्बा जी मैं ठीक हो गई हाँ। बेटा केड़ा हकीम आ गया, इत्थे केड़ा तबीब आ गया, इत्थे केड़ा सियाणा आ गया। बेटी आंदी अब्बा कोई हकीम ते तबीब नहीं आया, एक परिंदा आया है। मैं बगीचे च बैठी हुई हाँ, वो परिंदा इंज इंज बोलदा जिवें पिया रोंदा है, जिवें हाड़े पिया पांदा है ते हुक्कां पिया भरदा है। मैं सुनती रही हाँ, मेरे को बर्दाश्त नहीं होया। मैं आस्ता उस बूटे दे थल्ले गई हाँ। मैं थल्ले गई हाँ, मैं चेहरा उत्ता करके वेख्या है, ओहदे परां दे विचों चंद कतरे डिगे ने मेरे जख्मां उत्ते ते मैं वेखनी हाँ जख्म ठीक हो जाए, निशान बाकी रहिंदा है। मेरे जिस्म दे जख्म भी ठीक हुंदे ने पए ते निशान भी बिल्कुल खत्म हुंदे ने पए। जिवें जिवें मैं वो कतरे डिगे ने मैं अपने जिस्म ते मल रही हाँ। बाबा उधर मैं मलदी रही हाँ, उधर मैनू शफा मिलती रही है। जख्म ठीक होने तो बाद वो जख्म कई कई साल और निशान रहिंदे ने, मगर किताबां मेरे कुतब खाने च मौजूद ने। कोई जख्म एहसास तक नहीं हुंदा कि इत्थे कोई जख्म सी। खुशी दी इंतहा ना होई। अपनी बच्ची नूं चुक के ते वंदा कित्थे वो परिंदा, जाके उस परिंदे दे कोल उस बगीचे दे थल्ले खलो के आंदा, परिंदिया एक कित्थों खून लैके आया है, ये तेरे परां दा खून नहीं, क्योंकि तेनू जख्म कोई जख्म नहीं होया, तू बिल्कुल ठीक है। एक जख्म के पाए ये खून कित्थों लैके आया है, एडा बरकत वाला खून, एडा पकीजा खून जिहदे विच बरकतां ही बरकतां ने, शफावां ही शफावां ने। ते परिंदे ने जदों परिंदे ने ये नहीं सुनिया ते परिंदे ने रब दी बारगाह च कीती होवेगी कि या अल्लाह मैं ते बोल नहीं सकदा। ते थल्ले यहूदी आंदा पिया
بولو کتوں لے کے آیا ہے کہ اللہ دی قدرت یہ ہوئی کہ پرندہ بولن لگ پیا کوئی چیزاں جڑیاں عقل نہیں نہ مندی وہ ضروری نہیں کہ تیری عقل یا میری عقل نہ منے تو چیزاں غلط ہون ساڈا شعور نہیں مندا کہ پتھر ٹر کے آئے تے بولے مگر ایسے موقع آئے نے سانو مننا پینا ہے درخت ٹورے نے پتھر بولے نے لکڑا بولیاں نے ادوں بگیاڑ بھی گلاں کر دیں اے مننا پینا ہے او پرندہ بولیا اے او پرندہ بولیا اے امام علی مقام امام حسین دا خون ہے انہیں کیا کون حسین انہیں کیا علی دا پتر او یہودیاں دا او علی جڑا مسلمانہ دے نبی دا چاچے دا پتر بائی ہے اے بالکل اوہی علی اے او حسین ہے جڑا مسلمانہ دے نبی دی بیٹی دا بیٹا ہے اے بالکل اوہی ہے اے کی ہویا انہیں کہ اسی گونسلیاں چو نکلے ہاں اسی آلڑیاں چو نکلے ہاں اگے گئے ہاں کہ اگے لاشاں دے ٹھیر لگے ہوئے نہیں اسی ڈگ پیاں لاشاں تے اسی اپنے اپنوں برکت واسطے یہ لاشیں جڑے پرندے آئے نے مدینے پاک یہ سارے کربلا چوں آئے نے تے میں بھی اس برکت واسطے اپنے اپنوں امام علی مقام دے وہ خون مبارک دے نال اپنے جسم نو مل لے آئے ایک قطرے اس خون دے نہیں اے امام علی مقام دے خون دے قطرے رہے یہودی نے چیخ ماری تے اپنی بیٹی نو آندہ بیٹی اتھے ہی ٹھہر کر گیا اپنے پورے ٹبر نو پتران تیہاں نو لے کے کنبے نو لے کے آ گیا کہ اندہ پرندیا گواہ ہو جا ایویں پلے رہے ہاں جدے دوترے دائے مقام ہے جدے حسین دائے مقام ہے اس نانے دا کی مقام ہوئے گا او پرندیا گواہ ہو جا آج اسی حسین دے نانے دا کلمہ پڑھ گئے مسلمان پہ انہیں شہادت امام علی مقام پرندے روئے حیوان روئے آسمان والے روئے جن روئے رون دیا آواز آؤں دیا بلکہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم بڑے روئے حضرت ام سلمہ فرما دیا رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابن عباس رضی اللہ عنہ میں روایت ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی تے زلفاں بکھریاں ہوئیاں اکھاں چوں آنسو نے تے آنسو انج ڈک دینے پائے کہ آنسو ٹوٹدا نہیں پیا اگو داڑھی مبارک چ بھی آنسو نے تے کپڑیاں تے گررا نے تے گردو غبار پئی ہوئی ہے تے مٹی پئی ہوئی ہے میں چیخ مار کے اگے ہوئے اے کملی والیا اے کیوں روندے ہو پہ اے مٹی کٹا کتھوں پہ گیا ہاتھ شیشے دا برتن ہے جدے چے خون ہے سونیاں اے خون کدا ہے فرمایا میرے بچیاں دا خون ہے میرے حسین دا خون ہے میرے کربلا والیاں دا خون ہے میری اولاد بے کفن بے گور لاشاں پئیاں ہویاں نے میں سارا دن کربلا انہاں دیاں شہادتاں ویندا رہیا واں میں کربلا چوں آیا واں اے خون بھی کربلا دا ہے آ جڑی مٹی میرے جسم تے پئی ہے اے بھی کربلا دی ہے مدینے پاک دے لوگ دس دے نے جدو سانو شہادت حسین دی اطلاع ملی اے اوہی ٹائم سی جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی سی کتاباں جی کہ نام ہوندہ ہے واب الخزائی یہ شراب بڑی پیندہ سی یہ بیٹا آندہ ہے کہ ساڑھے باپ دا چہرہ سیاہ ہو گیا بگڑ گیا جو تو مرے آنا بگڑ گیا مگر ایک کام میں نے کیتا سی جو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ شہید ہوئے نا مکے دے لوگ ویسے بھی شاعر سن اے جو واقعات ہون نا تھی اے دیکھو نا توڑی حافظاں بال دا بھی یہ رواسی ہون کے اس طرح ختم ہوتا جاندہ ہے کسے تے ڈولیاں دی شکل چو داستانہ بیان کیتیاں جاندیاں سن واقع کربلا دے والے دن لوگ کمڑے شعر لکھے اجے تک لکھتے نے پہ اور قیامت تک لکھتے رہن گے اے جڑا ہے واب الخزائی یہ بھی شاعر سی
انہیں امام علی مقام دی بارگاہ نذرانہ پیش کیتا، انہیں امام علی مقام دی شہادت بیان کیتی، امام علی مقام تے جڑے ظلم ہوئے، جڑیاں زیادتیاں ہوئیاں کربلا دے اندر، وہ شیران دے اندر بیان کیتیاں، تے انہیں ویکھیا بات بظاہر تے چہرہ جڑا ہو سیاہ ہو گیا، بگڑ گیا، باپ بیٹا بڑا مسلمانوں، بیٹا بڑا پریشان کہ میرے باپ گناہگار، انہوں ڈک دارے آواں، مگر ویکھیا کہ خواب دے اندر میں اپنے باپ نو ویکھیا کہ وہ دا بڑا سونا خوبصورت لباس بھی ہے، چہرہ بڑا اچھا ہے، چہرہ بڑا چمکدار ہے، چہرے تے کوئی ایسی آثار نہیں جڑے میں ویکھے سن، خوبصورت چہرہ ہے۔ میں اپنے باپ نو پوچھیا ابا جی اے کرم کیویں ہو گیا، اے بے مہربانی کیویں ہو گئی، ایڈا سونا لباس تے اینا سونا چہرہ؟ تے باپ آندا بیٹا میری قبر اندر نبی پاک تشریف لے آئے سن۔ ہاں تے میں گناہگار، جدو مینو دفن کر کے ٹر گئے ہو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میری قبر تشریف لے آئے نے، انہاں میں فرمایا ہے او شعر مینو بھی سنا جیڑے میرے حسین دے متعلق لکھے نہیں، او شعر مینو بھی سنا جیڑے میرے حسین دی عظمت اندر، شہادت اندر لکھے نہیں، واقع کربلا دی حوالہ لکھے نہیں۔ وہ آندہ میں نبی پاک نو شعر سناندہ رہا، نبی پاک نو وہ ظلم سناندہ رہا، وہ انج تیر وجہ تلواراں چلیاں، میں پڑھدا رہا، نبی پاک روندے رہے، میں سناندہ رہا، نبی پاک روندے رہے۔ جدو رو رو کے نبی پاک میری قبر اندر بیٹھ کے میں چپ کر گیا کہ آپ نے اشارہ کیتا، پھر اگے کی لکھی آئی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم رو رو کے کوئی حالت چھڑیا تے اٹھن لگیا، مینوں لباس بھی دیتا، میرے چہرے تے ہاتھ بھی پھیریا، انہاں ذکر حسین دا صدقہ ہن میری قبر بھی جنت دا باغ بن گئی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ کٹ رکھیا کر، ذکر حسین کیتا ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم روئے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آنسو تے ادوں بھی ہوندہ ہے، حدیث پاک ہے کہ جدو سید الملائکہ حضرت جبریل علیہ السلام آ کے فرمایا، عرض کی تھی کملی والیا تیرے حسین نے شہید ہونا ہے، تے میرے نبی پاک دی اکھاں چوں آنسو آ گئے، بلکہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اتنا پیار ہے اپنے حسین نال رضی اللہ تعالیٰ عنہ۔ سیدنا امام علی مقام دی عمر مبارک کے چند مہینے رات نو بچے اٹھ کے رو نہیں پیندے، سیدنا امام علی مقام گھر اپنے گھر کمرے دے اندر روئے، حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم جدے جوڑے انو رب دا عرش ترسدا ہے، جدیاں قدمانو چم کے سید الملائکہ جگاندہ ہے، او نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے بستر مبارک تو اترے تے زہرا پاک دے دروازے نو ہاتھ ماریا، کھڑکایا تے آواز دیتی، فاطمہ آواز دیتی، بابا میں جاگنیا، حسین نو چپ کرا، ابا جی پڑھ لے آئے، جلدی چپ کرا، ابا جی کرانیاں پئی، فرمایا بیٹی جلدی چپ کرا، جدوں حسین روندہ تیرے باپ نو بڑی تکلیف ہوندی ہے، جدوں حسین روندہ ہے تیرے باپ نو بڑی تکلیف ہوندی ہے، خود اندازہ فرماؤ ماں دی گود اندر حسین پاک رون، اپنے گھر چ موجود ہون تے گھر ہون تے ماں دی گود ہوئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماؤن اے فاطمہ انو چپ کرا، جدوں حسین روندہ ہے مینوں تکلیف ہوندی ہے، تے جدوں ماں دی گود اندر ہوئے تے تکلیف ہوندی ہے، تے پھر کربلا دی اندر جدوں میرا حسین کدی علی اکبر نو چک کے روندہ ہوئے گا، کدی علی اصغر نو چک دے روندہ ہوئے گا، کدی قاسم دی چھاتی چو خنجر کٹ دیا روندہ ہوئے گا، پراواں دیاں لاشاں چک دیا روندہ ہوئے گا، وہ دو میرے نبی نو کنی کو تکلیف ہوئی ہوئے گی، میرے آقا کنے کو روئے ہونگے، اے تے ابن عباس فرمان دے نے رو رہنے تے مٹی پئی ہوئی
فرمائی ہے، فرمایا میں کربلا چوں آیا، یہ خون بھی میرے حسین دا ہے تے مٹی بھی کربلا دی۔ حضرت سیرت یہاں کے دام آج ایک نام دا معبد، اے معبد و بی بی ہے کہ حضرت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کٹھے جا رہے نے، آبادی تو بعد دا ڈیرہ ہے، اتھے رہندے نے، اتھے ویکھیا کہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے ابو بکر جا پتہ کر کے آ ایتھے دودھ ہے، اگر دودھ مل جائے کہ انہوں پیسے دے کے دودھ لے لو۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ گئے تے جا کے اسماعیل نو پوچھیا بی بی ایتھے دودھ ہے، انہاں کہا دودھ تو کوئی نہیں، بکریاں وہ چگن واسطے گھر دے لے گئے نے، اے جڑی بچی ہے اے تے پھنڈر بکری ہے تے نکاری بکری ہے، اے نہ سوئی ہے نہ سون والی ہے تے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سچے غلام خلیفۃ بلا فصل حضرت صدیق اکبر دا ایمان تے عقیدہ ویکھو، آپ فرماندے نے اے بی بی اجازت تو دے دے، دودھ لینا ساڈا کم ہے۔ بی بی معبد کہندی ہے بی بی معبد کہندی ہے میں بڑی حیران ہوئی کہ نکاری لاغر بکری بیجی ہوئی ہے، نہ سوئی ہے نہ سون والی ہے۔ آپ فرماندے نے میں اجازت دیتی تے میں نو پوچھن والا بکری وال نہیں آیا، واپس گیا ہے۔ پھر ایک اگے ہو میں وہ سونا ویکھی آئے جی وہ جا سونا میں کائنات اندر ویکھی ہے کوئی نہیں۔ میرے کو اجازت لے کے جان والا پچھے دست بستہ لگا ہوندا ہے، اور سونا جدو میرے ویڑے چ قدم رکھے آئے او میری لاغر تے کمزور بکری اٹھ کے کھلو گئی، میرے نبی پاک نے کنڈ تے ہاتھ ماریا تے دودھ آ گیا، فرمایا بی بی لہا برتن، سارے کر دے برتن دودھ دے پرے گئے، دو برتن مک گئے، آج دودھ نہیں مکدا، آپ تشریف لے گئے، جنہ چایا نوش فرمایا، واپس ہو دے کار والے خامد لگ دے آئے، انہیں گل سنائی، وہ بھی مگر ٹور پے، یہ سارا ٹبر مدینہ پاک مگر ٹور گیا، تے اوتھے جا کے حضور دا کلمہ پڑھ کے حضور دے سچے غلام بن گئے۔ ایو گارے انہا ایک کری نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت دعوت کی تھی، تیرے تمہارے آقا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعوت قبول کی تھی، سرکار نے کھانا تناول فرمایا، باچ حد ہوتے قرولی کی تھی، جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے منہ چوں پانی مبارک و قرولی مبارک دا نکلیا نا، اتھے سویرے چھوٹا جہا پودا پیدا ہو گیا۔ اے نبی پاک دے دیوانے تے پروانے لوگ، انہاں دا عقیدہ سی اے لوابے دہر مبارک شفاواں نے، اے ٹوٹیاں ہڈیاں نو ٹھیک کرنے والا، نکلیاں ہوئیاں اکھاں نو ٹھیک کرنے والا، اے او لوابے دہر مبارک ہے جدے چ برکتاں ہی برکتاں نے، کھانے چاہجے تے کھانے چ برکتاں، انہوں محفوظ کر لیا، او ہولی ہولی نا پورا جیا درخت بن گیا، بوٹا بن گیا۔ اللہ پاک نے او دے پتراں وچ ایک کمال پا چھڑیا حضور دی برکت دے نال کہ جیڑا بندہ کسے بیماری والا آ کے او دا ایک پتر بھی کھا لیندا ہے تے شفا ہو جاندی ہے۔ بلکہ دوروں لوگ آندے پتہ لیندے نے کھاندے نے شفا، بلکہ کئی رشتہ دار لگ دے کسی حال جاندے نے تو آندے نے اتھو کوئی پتر لئی آیا جائے، ان جو مشہور ہویا ان دو جی دعائی پہ گئی،
لوگ کھاندے نے انہوں شفا مل جاتی ہے، وہ آندے نے رات کو ستے ہوئے ہیں، رات ستے ہیں، صبح اٹھے نا تے ویکھیا درخت دے نال ہرا پتھر ہی کوئی نہیں۔ اسی بڑے حیران، پھر راتوں رات تے پتھر سک گئے، راتوں رات کی ہو گیا؟ تھوڑے دن لگے دے پتہ لگ گیا حضور دا وصال ہو گیا۔ ادو بعد انہوں ہرا پتھر نہیں لگا، لوگ اس ساک کوئی نکی جی شاک سکی لے جاندے سن، شفا انہوں نے بھی مل جاندی سن۔ وہاں نے اسی طرح رات اسی ستے ہیں، صبح اٹھے تے درخت سک گیا تے ڈگ پیا۔ سانو یقین ہو گیا کہ واقعہ ہو گیا ہے۔ چند دنوں بعد پتہ لگ گیا کہ نبی دی اولاد بے کفن بے گور کربلا دے اندر شہید ہو گئی ہے۔ شہادت امام علی مقام ہو، شہادت جدہ دکھ حیوانہ نے، درندیاں نے، پرندیاں نے محسوس کیتا۔ میدان کربلا دے اندر رات گزاری، بیبیاں پاکاں نے لاشاں دی زیارت کی تھی، سگی ویلے پھر خیمیاں چاہ گئیاں۔ 13 محرم شریف نو اور ظلم دی انتہا ہے وے، ابن زیاد تے یزیدیاں نے جننے اپنے بندے اتے قتل ہوئے نے، واصلے جہنم ہوئے نے، سارے اندے کفن دفن دا انتظام کیتا ہے، مگر انہاں 72 واسطے کسی دا نہیں کیتا۔ ایک کربلاش مولا دے اندر حضور دے موڈیاں تے کھیڈن والے، حضور دی گود کھیڈن والے، مولا علی دے پتر، سیدہ زہرا دی اولاد، جگر دے ٹکرے تے پوترے تے دیگر رفقا، امام علی مقام دے 72 لاشاں پئیاں نے۔ ابن زیاد اپنے جڑے سپاہی قتل ہوئے، جڑے واصلے جہنم ہوئے، انہوں دا اہتمام تے انتظام کیتا ہے، انہاں 72 لاشاں دا اہتمام نہیں کیتا گیا۔ ظلم دی انتہا ہے، ظلم دی انتہا ہے۔ میں تے کہنا ہوں نا، وَلَنَبْلُوَنَّكُمْ بِالشَّيْءِ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، اے سارے دے سارے جننے بھی امتحان ہیں نا، اللہ پاک جے لینے نا تے صرف اولاد رسول کو لو لینے۔ کسے خاندان چنے شہید نہیں، کسے خاندان چنے شہید نہیں جنہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اولاد شہید نے۔ مولا علی شہید، بولو مولا علی شہید، مولا علی شہید، مولا حسن شہید، مولا حسین، مولا زین العابدین، مولا امام باقر، مولا امام جعفر صادق، امام موسیٰ کاظم، امام تقی، امام نقی، اے جننے بھی نے امام حسن عصری تک کسے نو زہر دیتا گیا ہے، کسے نو قتل کر دیتا گیا ہے۔ اور کربلا دے اندر یہ سارا حضور دا خاندان، علی اکبر حضور دا خاندان ہے، قاسم حضور دا خاندان ہے، امام علی مقام، پھر حضرت علی اصغر، اے جے ویک حضرت علی دے پتر، انہیں شہید کسے گھر چ نہیں جنہیں حضور دے گھر چ نہیں۔ تو میں عرض کر رہا ہوں، اپنے واسطے سب کو انتظام کیتا، شہیداں واسطے
امام علی مقام واسطے کوئی انتظام نہیں. انہاں کیتا جدو کھانا پکایا نے ادو پھر خیمے کھانا بھیجیا سنے. میرے امام علی مقام میرے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 13 محرم شریف یہ اپنے جڑے واصلے جنم ہوئے انہوں نے کفن دفن دے کے انہوں نے حکم آ گیا کہ جڑے بچے نے قیدی کر کے لے آؤ تے واپس آ جاؤ. سارے اندر کفن دفن کر کے 72 لاشاں بے کفن بے گور چھوڑ کے تیاریاں شروع ہو گئی، سامان لدنے شروع ہو گئے اٹھاں دے اتے. ادھر امام زین العابدین ابن زیاد دیاں سپاہیاں آ کے کیا اے سواریاں نے تسی اپنا سامان جڑا ہے لد لو. میرے امام علی مقام امام زین العابدین نے فرمایا ساڑھے کل کیڑا سامان ہے مختصر ہے کہ پردے یا چادراں دیتیاں گئیاں. میرے بیبیاں پاکاں نے چادراں دیاں بکلا ماریاں ہوئیاں نے تھوڑا جہا سامان نال اٹھاں تے رکھیا ہویا ہے. مسلمانوں میرے امام علی مقام جدو کربلا چاہے نے پرا بھی نال نے پتیجے بھی نال نے پتر بھی نال نے مسلمانوں جوان شیر ورگے پرا بھی نال نے. جدو بی بی پاک کے کربلا ڈیرا لایا ہے ادو پرا بھی موجود نے پتر بھی موجود نے پتیجے بھی موجود نے. اج کربلا چوں میں بی بی پاک نکل لگیا نے ایک زین العابدین جنہیں اونٹ دیا مہارا پڑھیا ہوئی نے. حضرت بی بی پاک نے فرمایا وے زین العابدین جی بھپو جی فرمایا انہوں آکھ انہاں ظالماں نو کہہ دے کھورے کہو جیا وقت ہونا ہے ادھر آیا جانے کہ نہیں ہونا کی بننا ہے. وے سانو ایتھو ہی سدھا نہ کوفے وال کڑن سانو شہیدان دے کولوں دی لگان اسی اٹھاں تے بہ کے جے نہ اتران دی اجازت نہیں دینی اسی سواریاں تے بیٹھیاں اپنے شہیدان دی زیارت کر لانگیاں. حضرت امام علی مقام دے پیارے بیٹے امام زین العابدین مسلمانوں آپ نے فرمایا ہوئے ظالموں سانو ذرا شہیدان دے کولوں دی لے کے جاؤ. ہن ایمانداری نہ سوچو بہن سواری تے بیٹھی ہوئے بیٹی سواری تے بیٹھی ہوئے بیٹی سواری تے بیٹھی ہوئے بیوہ سواری تے بیٹھی ہوئے تے آنسو جاری ہون ہچکیاں ہون تے کربلا دی گرم ہوا ہوئے تے کربلا دی تتی ریت ہوئے تے بے کفن بے گور لاشاں پہیاں ہون. اپنے پتران دا خیال کر کے سوچو اپنا ذرا غور کر کے سوچو پھر دی سمجھ آئے گی کہ کولوں دی لنگنا ہے کتھوں لنگنا ہے جتے پرا قتل ہوئے پہنے جتے پتران دیاں لاشاں نے جتے پچیدیاں دیاں لاشاں نے وہ بہن وہ بیوی وہ ماں تو کیویں لنگی ہوئے گی جدو اٹھ تے سوار ہوئے گی تے نال لاشاں تے دھوڑ پئی ہوئے گی بے کفن بے گور لاشاں پئیاں ہون گیاں. حضرت امام علی مقام امام زین العابدین فرماندے نے اسی تھوڑا جیا نال لگے گئے تے میں ویکھیا انہاں سر ونڈ لے شہداء دے سارے انور کئیاں شہیداں دے سر لا کے انہاں اپنے ونڈ لے تے جدو میں اگے ہویا میں آکھیا بائی مانو جے میں اٹھاں دے نال ٹورنا ہے تیا بیڑیاں تے اتار دے وہ کم سے کم میں چلتے صحیح سکا مگر سنگ دل بےایمانہ تے کوئی اثر نہ ہویا. امام دا پتر قیدی بھی ہے تے بیڑیاں بھی پئیاں ہوئیاں نے تے اٹھاں دیاں مہاراں بھی پھڑیاں ہوئیاں نے تے جدو سامنے قافلہ اجے ٹورن ہی لگا ہے تے ایک خولی ہوئے وہ دے کل نیزہ ہے وہ تھے امام علی مقام دا سر انور ہے. حسین دے پتر دی نگاہ پہ گئی اپنے باپ دا سر انور نیزے تے ٹنگیا ہویا ہے چیخ نکل گئی عرض کیتی بابا مینوں معاف کر دے آجے کنا ہتھاں نال سلام کراں کنا ہتھاں نال سلام کراں
آبد آپ اسیرے میرے بابا حسین میں تے توڑے ہاتھ چمن والا توڑے پیرانو بوسے دین والا وہاں توڑو عقیدت نال ویکھن والا وہاں آج توڑا نیدے تے سرے انورے آج میں کہہ دیا آج میں نو بیڑیاں پہیاں ہویاں نے آج میرے ہتھاں دے پیران چا انہاں زنجیراں پہیاں ہویاں نے آج میں مہاڑا پھڑ کے ٹرنا پیا کنہ ہتھاں نال سلام کرام ہے آج آبد آپ اسیرے تے معاف کری میرے قبلہ کعبہ میرے ہتھی آج زنجیرے تے سرے حسین چوں آواز آئی بیٹا اللہ دی تقدیر بیٹا اللہ دی تقدیر تے پردے دا خیال رکھی پترا تیرے نال میری ہمشیر ہے میرے امام علی مقام اب یہ بیٹیاں بھی سوار نے پابند نے یہ بی بی پاک بھی پابند نے مسلمانوں قافلہ جاندہ پیا جدوں کولوں دی لنگیا بی بی ایک دوجے نو آندیاں نے بی بی آؤ تیرے انہوں محمد ڈگے ہوئے نے سامنے پتر دس دینے پہ نکیاں لاشاں پہیاں دس دیاں نے ماں دی ہجکی بچی ہوئی ہے تے وہ کیا کی فضارت کر دیئے سیدہ دیئے او اکبر ڈگا ہوئی او اکبر دی لاش آ گئی آ تیرا قاسم ہے وہ پڑھ دیاں دروسی پڑھ دیاں کربلا چو گزر دیا نے پہیا کدے قاسم دی لاش نظر آن دیئے کدے ابو بکر کسے مسلمانوں علی اکبر دی کدے حضرت علی اصغر دی کدے اسے اپنیاں پہن مجھ پہ سید زادی نو اپنے پراوان دی لاشاں نظر آن دیا نے پہیا آبد بیمار نالے بیڑی پیاں ہویا نے کہتی بڑے ہوئے ہیں اج کر دے پوپو او میرا ابو آرام پیا کر دائے او میرا چاچے ڈگے ہوئے نے نی سکینہ جی ویرا فرمایا نہیں ہوئی میرا غازی یہ جڑا تیرے واسطے پانی لین گیا سی ہجکیاں تے ہاواں بس یہی کہہ سکنا وا الفاظ تے ہے کوئی نہیں حوراں دیاں بھی چیخاں پیاں نکل دیا نے عرش مولا ہل گیا ہوئے گا وہ جدو قیدی قافلہ اپنے کربلا چو گزر رہا ہے تے بے کفن بے گور لاشاں نو چھوڑ کے جا رہا ہے بے کفن بے گور لاشاں پہیاں ہویا نے مگر ظلم دی انتہا ہو گئی ہے ادھر قیدی بن کے قافلہ ٹرے آئے میرے امام علی مقام دا بیٹا حضرت امام زین العابدین نے مہارم پھڑیاں ہویاں نے تے اگے جا رہے نے مسلمانوں جدوں جا رہے نے تو ایک مندل آئی ایک گرجا آ گیا گرجا پہلی مندے دے گرجا آ گیا اتھے دھیان ماریا نا تو اتھے ایک شعر لکھیا ہے عربی اندر شعر ہے جیدہ ترجمہ ہے وے کہ جنہ امام علی مقام نو شہید کیتا ہے جنہ نبی دی اولاد نو شہید کیتا ہے جنہ نبی دی اے آل تے اولاد نو شہید کیتا ہے اجے بھی امید رکھ دینے کہ حضور انہاں دی شفاعت کرا دیں گے ٹر دیا دوسری مندل آ گئی ہے اتھے رات پہ گئی ہے اتھے گرجا آیا ہے انہاں کیا اسی رات گزارنا چاہنے ہیں انہاں کیا کون ہو انہاں کیا ایسے طرح معاذ اللہ نقلے کفر نباشد یزید کے خلاف کوئی بندے تعارف نہیں کرائے کون نے یہ اتھے ٹکرا ہو گیا ہے یہ قتل ہو گیا نے واپس جا رہے ہیں مگر کتاب چاندہ ہے وہ پادری خود روایت کر دے وہ اندھے میں سر حسین وال ون نہ پیا میری نظر سر حسین تینج ٹک گئی ہے
کہ اے سر جڑا ہے نا کسے عام بندے دا نہیں ہے گا، کسے عام بندے دا نہیں ہے گا۔ انہیں آکھیا میرے کو رو، میرے کو رو، تے پھر تیان مار دے بے کچاوے اٹھاں تے کچھ بی بیاں جنہاں دے آنسوں گر رہے نے، چادران دے اندر باپردہ نے، تے آنسوں ڈگ دینے پہ تے ہجکی بجی ہوئی ہے، او دے دل تے اثر ہویا جدو ویکھیا نا جنہیں مہاراں پھڑیاں نے اے دے متھرن دے بھی اوہی لائٹ ہے جنہیں او جڑے سیرے جڑی لائٹ او دے چھ میں نظر ہو دی ہے بھئی۔ انہیں کیا کوئی فکر نہ کرو، تسی رات میرے کو رو، بلکہ انہیں کیا میں تو کھان پین دا بھی انتظام کرنا۔ انہیں کھان پین دا بھی انتظام کیتا، رات پئی تو انہیں 10,000 روپیہ اپنے اس کرنسی دا جا کے آکھیا اے 10,000 روپیہ لے لو، اے جڑا سر تسا نیزے تے ٹنگے ہے نا ایک جنہ چے تسی ہے تے صبح لے لینا، اے رات اے منو دے چھڑو۔ میرے امام عالی مقام دا سر انور اس پادری لے لیا، انہیں گلاب دے عرق نال تے خوشبوؤں نال صاف کیتا، صاف کیتا تو انہیں رکھیا پاک جگہ تے اچھی جگہ تے۔ وہ اندھا میرا دل گواہی دیندہ سی اے جڑا چہرہ ہے اے کسے جھوٹے دا چہرہ ہو ہی نہیں سکتا۔ وہ اندھا میں ویکھیا میں کول ہاتھ بن کے کھلوتا پیا تے وینا پیا تے سوچنا پیا تے لبے حسین ہلن لگ پے، لبے حسین ہلن لگ پے، لبے حسین نے حرکت کی تھی، میں کان قریب کیتا تے امام عالی مقام قرآن پاک دی تلاوت پہ کر دے سن، قرآن پاک دی تلاوت پہ کر دے سن۔ میں ہی زین العابدین کو جا کے پوچھیا اے قیدی کون ہو تسی، کون ہو تے کتھوں آئے ہو، اے سر کدائے مینوں اے دس، وہ تو مہارا پڑھنے والیا اے کون درد ملت بیدا کا عنوان ہو گیا، کون درد ملت بیدا کا عنوان ہو گیا، کس کا سر نیزے پہ لٹکا، کون قربان ہو گیا، پڑھو کس کا سر نیزے پہ لٹکا، کون قربان، کس کا سر نیزے پہ لٹکا، کون قربان ہو گیا، کس کا سر نیزے پہ لٹکا، کون قربان ہو گیا، کس کا سر نیزے پہ لٹکا، کس کا سر نیزے پہ لٹکا، کون قربان۔ میں اج تک مندر نہیں ویکھیا کہ تڑ کدری ہوئے سر کدری ہوئے تے قرآن دی تلاوت کردہ ہوئے، وہ نال آن والے نوجوانہ تیرے متھے دے جڑی نور دی لاٹ بھی دس دیئے اے ہی مینو اے دے متھے جی دس دیئے پئی، دس مینو اے کون درد ملت بیدا کا عنوان ہو گیا، کس کا سر نیزے پہ لٹکا، کون قربان ہو گیا۔ وہ آندھا پوچھنے والے کی پوچھنا ہے، اسی نبی پاک دی اولاد ہاں، ختم نبوت تاجدار دی اولاد ہاں، اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اولاد ہاں، اے مولا علی دا پتر ہے، میرا باپ حسین ہے، اے سیدہ سلام اللہ علیہ دا بیٹا ہے، اے مولا علی دا بیٹا ہے۔ حضرت امام زین العابدین نے جدو ایک گل کیتی ہو بھی رون لگ پیا، وہ آندھا ٹھیک ہے تسی بہ جاؤ، مگر انہیں اندر پروگرام بنا لیا جڑا انہیں بنانا سی، وہ دیاں 2 بیویاں سن، کچھ لگ دے سن، بچے تے اولاد انہیں کٹھے کر لے، انہیں آکیا ویکھو آکے حسین تلاوت کر دے رہے، وہ سارے تلاوت سن دے رہے۔ مسلمانوں میرے امام عالی مقام دی ایک کرامت ویکھ کے وہ پورا ٹبر عیسائیاں پادریاں دا مسلمان ہو گیا۔ انج کہہ لو حسین جتھوں دی لنگ دا گیا
دین است حسین دین دے جھنڈے لانا ہے۔ میرے امام علی مقام میرے امام حسین رضی اللہ تعالیٰ دی شہادت دین نو زندہ کر چھڑیا۔ سر انور بھی جتوں لنگیا دین دے جھنڈے لاندا گیا، او لے کے دن چڑھیا، او دنیا دے کتے لالچی پیسے ونڈن لگے، او جڑے انہیں پیسے لے سن نا پیسے 10,000 او ویکھیا تو ٹھیک کریاں تے مٹی بن گئی، ٹھیک کریاں تے مٹی بن گئی، پیسے بھی نہ ملے۔ قافلہ اتھوں ٹریا، چلدا چلدا کوفے دے قریب آ گیا۔ جدو کوفے دے قریب آ گیا کچھ لیٹ ہو گیا، اندھیرا چھا گیا، دروازے شہر دے بند ہو گئے، پروگرام بن گیا ہن کی کریے کدھر جائیے۔ اے جڑا خولی سی نا جدے کول امام علی مقام دا سر انور سی، انہیں نواں نواں مکان دروازیاں تو باہر بھی آبادی کچھ بن گئی سی، اوتھے بنائے ہوئے اسی انہیں کہا جتے جتے سر لکائی لبدی چلے جاؤ۔ خولی لے کے امام علی مقام دا سر انور اپنے گھر آ گیا۔ گھر جدو آیا وہ دی بوا لنگیا تے سامنے تندوری سی، تندوری دا ٹکن چکیا تے وچ امام علی مقام دا سر انور رکھ دیتا۔ میرے امام علی مقام دا سر انور تندوری اندر رکھ دیتا تے اتے ٹکن دے کے پھر آ گیا۔ وہ دی بیوی دا نام ہے انوار، وہ آندھی آ گیا انہیں کہ بڑا تھکے آواں کھانا چاہیے کھانا پکا دے، وہ آندھی ہے ٹھیک میں تیار کر دینی ہاں۔ میرے امام علی مقام دا سر انور انہیں رکھا سی تندور اندر۔ اے دنیا دیا کتیا تینوں پتہ نہیں ہے تے حضور دے موڈیاں تے بہن والا سی، مگر بے قدریاں نو کی قدر ہو سکتی ہے حسین دی۔ انہیں تندوری اندر رکھ دیتا۔ ادھر وہ خولی دی بیوی انوار کہندی ہے اے او دی روایت ہے، بے شمار کتاباں چ یہ روایت او دے حوالے نال ہے۔ وہ خولی کہندی ہے، خولی دی بیوی کہندی ہے میں باہر نکلی انہوں کھانا شانا دیتا، میں باہر نکلی تے میں ویکھیا تندور وچوں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے، نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے۔ میں حیران ہو گئی، میں تے اگ بجھا کے چنگی تسلی کر کے باہر آئیاں، شاید کوئی چنگاڑا رہ گیا ہے، وہ بھگ گیا ہے، وہ اگاں ہو کے گئی۔ انہیں حضرت امام حسین دی زیارت کیتی ہوئی سی، وہ سیدہ سلام اللہ دے گھر جاندی ہوندی سی، وہ محب اہل بیت سی۔ انہیں جدو سوچیا شاید کوئی اک دا چنگا رہے کہ وہ بغدا رہا ہے، میں تندور دے نیڑے جاواں۔ وہ تندور دے نیڑے گئی مسلمانوں تے جدو ٹکن چکیا تے وچوں سر انور میرے امام علی مقام دا انہیں پہچان گئی، اے تے مولا حسین نے، اے تے زہرا پاک دا پتر ہے، اے تے زہرا پاک دا بیٹا ہے۔ اے کڑے بیٹے پونک دا سی کوئی باغی ہے، کوئی بغاوت کرنے والے دا او دا سر لے کے آیا وہاں۔ اے تے امام حسین نے وہ آندھی ہے میں تے چیخ ماری تے بے ہوش ہو گئی تے ڈگ پئی، میں ڈگی ہوئیاں تے میں وینیاں کی کچھ بیبیاں آئیاں نے، انہاں کے سر انور باہر کٹیا ہے، انہاں نو صاف کیتا ہے تے کول بہ گئیاں نے تے رون لگ پئی دیاں نے، رو رہیاں نے۔ ایک آدھی ہے اے حوا آ گئی ہے، اے مریم آ گئی ہے، اے فلاں آ گئی ہے، اے یاسی آ گئی ہے، بیبیاں کٹھیاں ہونیاں ہو گئیاں نے۔ اچانک آواز ہوندی ہے نہیں کھڑیاں ہو جاؤ حسین دی امی آ گئی ہے، بی بی پاک آ گئی ہے۔ خولی دی بیوی کہندی ہے وہ ساریاں چیخاں مار کے رون لگ پئیاں۔ جدوں آواز دین والی ایک بی بی نے آواز دیتی نہیں کھلو جاؤ اے دی ماں آ گئی ہے، حسین دی امی آ گئی ہے۔ حضرت زہرا پاک آ گئی نے فرمایا بیبیاں کوئی روئیاں کونا کوکا ماریاں، بی بی پاک آئیاں تے نال بی بی دے ختیجۃ الکبریٰ بھی نے مومنہ دی ماں۔ اوے جدو آپ آئیاں
سر انور تندور چو کڈیا بی بی پاک نے اپنے پتر نو چومیا وے بچیا سیدہ سلام اللہ علیہ امام علی مقام دا سر انور اپنی جھولی چ رکھی ہے تے چم دیا نے فرما دیا نے وے پترا میں تے ادو بھی تیرے واسطے دعا کی تھی سنبھل جاوی وے مسافر بچڑا میں چک لیا تینوں جھولی شالا ہمیشہ دوزخ سڑسن جنہ تیری لاش مٹی وچ رولی بی بی پاک نے اپنے حسین نو اپنی گوچ لے لیا ہے بی بی پاک نالے چم دیا نے نالے پیار کر دیا نے وہ جڑیاں نال عورتاں نے انہاں دیاں چیخاں نکل گئیاں پھر خدیجہ الکبریٰ اٹھیاں نہیں میری یہ تیئے نہیں میری بیٹی چپ کر جائے ام المومنین جدو اگے ودیاں نے بی بی پاک نے ماں دے گالے چگل وہاں پاک فرض کر دیا نہیں امی میری بجڑ گئی میرے پتران دیا لاشاں بے کفن میں گور پہیاں ہویاں نے ویکھو میرے حسین دا کی حال ہویا انہاں لوکاں میرے حسین نال کی کیتا ہے ویکھو انہاں کی ظلم کیتے لیں انوار کہن دیئے میں وہ رونا بھی سن دی رہی ہاں زیارتاں بھی کر دی رہی ہاں تے میں ڈر گئی تے ایک بی بی میں نوا کہن دیئے تو کیوں پریشان ہے تیری دیرچ غلطی کوئی نہیں اے تے تیرے خاون دی غلطی ہے جڑا دنیا دا کتا بن گیا تے لالچی ہو گیا انہوں آخرت بھول گئی تے اس لالچ اندر آ گیا تو تے منن والی ہے انہوں نے میں نوا کے تسلی دیتی پھر میں بیوش ہوئی چیخ ماری تے وہ مندر میری اکھاں کو غائب سی میں آ کے خولی نو پھڑ کے کھچیا منجی تو سٹیا آکھیا دنیا دیا کتیا تو تے میں نو کہندے سے کوئی باغی نو لے کے آیا میں فلان نو لے کے آیا تھانو بڑا انعام ملے گا دنیا دیا کتیا تو جہنم خرید لے آئے تو نبی پاک نو ناراض کر کے آیا ہے تو زہرہ پاک نو روا کے آیا ہے اے تے زہرہ دے لکھتے جگر ہے اے تے مولا حسین ہے سیرت یا کتابہ تاریخ کربلا دے والے نال اے دس دیا نے کہ انوار چیخاں مار دی خولی دے گھروں نکل گئی میں محبے والے بیت تو قاتلے والے بیت تیرا میرا تعلق کی ہے ہونا کسے کتاب نے اگوں اے بیان نہیں کیتا وہ چیخاں مار دی کتے گئی کدھر ٹر گئی بہرحال او دا گھر چھڑ گئی انہاں کہا تیرا میرا گزارا نہیں تو قاتلے والے بیت ہے میں محبے والے بیت ہوں قافلہ پھر ٹریا کچھ قافلہ پچھے سی امام زین العابدین دے پیر زخمی ہو گئے امام زین العابدین دے پیر زخمی ہو گئے زنجیراں سن بیڑیاں سن پیدل سفر سی شدت دی گرمی سی اجے چھوٹی جی عمر سید دی 12-13 سال دے امام زین العابدین اجے بخار بھی صحیح طریقے نہ نہیں لیتا سید قافلہ پڑھ کے لگایا ہوندا ہے رات پئی کہ حضرت امام علی مقام دا پیارا بیٹا آپ امام زین العابدین دی روایت ہے کہ خولی دے ہاتھوں نیزہ چھٹا تے زمین چ گڈیا گیا نیزہ پٹیا نہیں جاندا زور لاندے نے نیزہ پٹیا نہیں جاندا 2-3 آ کے نیزہ پٹدے نے پٹیا نہیں جاندا اخیر امام زین العابدین کو لاؤندے نے کہ آپ آ کے آندے نے تیرے باپ نو آ ٹور امام زین العابدین فرماندے نے کسے پاگلانیاں گلاں کر دیو میرے باپ دا تھڑ کر بلاچ تے او دا سر نیزے تے نیزہ تواڈے کول تسی مینوں آندے پئے تیرا باپ رک گیا ہے تیرا باپ ٹرن تو انکار پیا کردا ہے کیوں جیاں پاگلانیاں گلاں کر دیو
تانوں کی ہو گیا ہے؟ انہیں آکھیا سی صحیح آنے پائے خولی دی ہتھوں نیزہ چھٹیا ہے تے زمین چینہ گڈیا گیا ہے اسی پٹنے پٹیا نہیں جاندہ انہیں آکھیا پاگلو ایک ہی طریقہ ہے تڑ کتے سار کدرے انہاں آکے 2-3 سوٹیاں ماریاں امام زین العابدین لوں سوٹیاں ماریا آپ ٹر پہ تھلے کھلو کے باپ دے چہرے والوے کے اندر بابا ان میں مار کھان جوگا نہیں کیوں رکے ہو کیوں ٹر دے نہیں کرامت ہے آپ دی جی میں قرآن پڑھنا کرامت ہے اے بولنا بھی کرامت ہے آپ نے فرمایا پترا میں تینوں آکھیا سی میری تیاں دا خیال رکھی بابا کیڑی غلطی ہو گئی بابا ہن کی ہویا ہے فرمایا میری 4 سال دی تھی او گو اٹھ تو ڈگی ہوئی ہے انہیں تینوں بڑی آوازہ ماریا نے ویرا میں اٹھ تو ڈگ پئیا میرا ویرا میں ڈگ پئیا مینوں آگے لے جا تو نہیں سنیا میں رک گیا وا امام زین العابدین عرض کرتے ہیں بابا معاف کر دی میرے کو سستی ہو گئی فرمان رہے ہو بھائی مانو میریاں بیڑیاں کھولو اوے میں اپنی بہن نو لے آوا ظلم دی انتہا کی تھی اس موقع تے بھی بیڑیاں نہیں کھولیا علی دا پتر دوڑ دے نی سکینہ میں آ گیا میری بہن میں آ گیا میری بہن میں آ گیا ادھر آواز ہوندی ہے ویرا جلدی آ میرے امام علی مقام دا پیارا بیٹا پیر زخمی ہو گئے اوے لوہے دے کڑے وج وج کے اوے زخم بن گئے نے امام زین العابدین دوڑ دے لیں تھوڑی دور گئے تھی آواز آئی زین العابدین میرا بھائی پھر آپ ادھر دوڑے تیز دوڑ دین کدی 2-4 ورہ ڈگے میوینا میں آ گیا وا اے راتی طریقی اندر دعا پین پراواں جدو جپھی ماری چھوٹی جی پینو اپنے گل نہ لایا تے پینا دیے ویرا مینو بھول گیا ہے میں تینوں اینی آوازاں ماریا اوے جدو پرا نے تسلی دتی تے پینے ویکھیا میرے ویر دے پیر زخمی ہو گئے اے لوہے دے کڑے پھر گئے سید دے انہیں گٹے تے پیر زخمی کر دیتے پینو اپنا دکھ بھول گیا اے ویر دے پیر چومن لگ بئی آئے میرے ویرا میری وجہ تو تیرے پیر زخمی ہو گئے تیرا ماں لیا گیا ہے میں پینا نو اپنے دکھ بھول جان دے جدوں پرانو دکھی ویکھن پین پیر چومدی ہے پین پیر چومدی ہے فرمایا نہیں آ میرے موڑیاں دے بہ جا فرمایا نے میں مرتے جاں گی ویرا تینوں دکھ نہیں دینا میری وجہ تو اکیل کون لکھے گا یہ کون کتوں لفظ لے آئیے ایک کردار یہ ہو جائے ایک کردار یہ ہو جائے قیامت تک لوگ کا سننا ہے تے بیان کرنا ہے تے لکھنا ہے مگر اپنی عقل شعور دے مطابق علم دے مطابق ایک کربلا دا واقعہ ہوئے جڑا لفظاں چ آ ہی نہیں سکتا نہ کو لکھ سکتا ہے نہ کو بیان کر سکتا ہے مختصر پہنچے
ابن زیاد کا دربار ہے. ابن زیاد کے دربار میرے امام علی مقام دا سر انور پیش کیتا گیا. اس بے ایمان دے ہاتھ سوٹی ہے، چھڑی ہے. میرے امام علی مقام دے چہرے تے سوٹی ماردا ہے. جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لا تعداد وری بوسے دیتے ہیں اوتے سوٹیاں ماردا ہے. لوگ کہندے نے اجے بھی ایماندار نے، حضور دی نلین دی تو ہن کرنے والا مسلمان نہیں ہو سکتا. یہ تو نسل رسول ہے، اولاد رسول ہے، حضور دا خون ہے. یہ تو وہ جتے ہزاراں مرتبہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے چومیا ہوا ہے. سوٹیاں ماردا ہے. کول عبداللہ ابن عفیف موجود نے، وہ چیخ مار دے رہے، انہوں نے شرم کر بغیر تا کتنے پہ سوٹیاں مارنا ہے، تینوں پتہ نہیں؟ آپ نے امام عالی مقام دی عظمت بیان کیتی، انہوں دی مذمت کیتی، مگر ایک بہت بڑا گروہ سی وہ دے واسطی گل نہیں سی. زید بن ارکم نے جواب دیتے، شان حسین بیان کیتی. عبداللہ بن عفیف نے بھرپور جواب دیتا. ابن زیاد اس ویلے تو چپ کر گیا، بعد انہوں نے شہید کرا دیتا گیا. حضرت زید بن ارکم رضی اللہ تعالیٰ عنہ نے دی مذمت کی تھی. ابن زیاد نے سر امام علی مقام امام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ نے چھڑی ماری تے نال ہی پوچھیا یہ کون ہے نال؟ انہاں کہا یہ دا پتر ہے، یہ دا نام زین العابدین ہے. ابن زیاد نے انہوں کیوں چھوڑیا جے؟ انہوں بھی قتل کر دے ہو. انہی گل کیتی تے بی بی پاک نے فرمایا ابن زیاد جس نے ارادہ کیتا نا زین العابدین نو قتل کرن دا، انہوں پتہ نہیں اُس نال ہونا کی ہے. اے غلطی اے جرت نہ کریا جے، اس سے ویلے برباد ہو جو گے. اسی امتحان جیڑا سی وہ دے آئے ہیں، امتحان اسی دے آئے ہیں، اور اللہ دا شکر ادا کرنے ہیں کہ اللہ پاک نے وہ نانا پاک دی دعا قبول ہوئی. رب نے صبر بھی دیتا تے اجر بھی دیتا. مجبور نہ سمجھیا جے زین العابدین والے کسے ارادہ بھی کیتا میں انج ہاتھ چکلے توڑیاں بستیاں برباد ہو جان گیاں. کتابہ چاہنا کسے دی جرت نہیں پھر پئی. آپ نے فرمایا تنوں حیا نہیں آندا کہ ساڑھے نال ایک ہی ہے محرم ہے، باقی تے ساری اسی عورتوں ہاں. حضرت امام زین العابدین دربار لگ گئے. میرے امام عالی مقام نے پھر قرآن پاک دی تلاوت کرنی شروع کر دیتی. واہ حسین تیری عظمت تو صدقے، واہ حسین تیری شجاعت تو صدقے، واہ حسین تیری تلاوت تو صدقے. فجر تو بعد
ابن زیاد نے خطبہ شروع کر دیتا، بڑیاں تعریفاں کرنا شروع کرتے ہیں۔ جدو اذان ہوئی نا تو آپ نے فرمایا چپ کر، جنیاں بھی واضح کر لو، اے حسین دے نانے دا ذکر ہو رہا ہے کہ تواڈے نانے دا ذکر ہوندا پیا؟ میرے امام علی مقام دے پیارے بیٹے امام زین العابدین مستورات کوفے تک پہنچے، اتنے کچھ وقت رہے، اس تو بعد آرڈر آیا، یزید نے آرڈر بھیجیا کہ انہوں ساڈے کول بھیجو، اے انشاءاللہ تعالیٰ، کیونکہ اگر شروع کراں تو انہیں کو چھڑ کے چیزاں بیان کری دیا نے، مگر پھر بھی انہیاں کو بیان جڑیاں نے ضروری کرنا والیاں وہ اگر شروع کراں تے ہن مکمل نہیں ہو سکدیاں۔ اللہ پاک کرم فرمایا حضور دے جوڑیاں دا صدقہ، او مدینہ پاک قافلہ کیویں پہنچیا، کربلا تو واپسی یزید کول گیا، یزید تو پھر کربلا گیا، کربلا تو پھر مدینہ پاک گیا، وہ وچ کچھ ضروری چیزاں نے بیان کرنا والیاں، وہ اللہ تعالیٰ دے فضل و کرم نال میں اگلے جمعے بیان کرنے کی کوشش کراں گا۔ وما علینا الا